اس کے علاوہ جو اس وقت موجودہ مہنگائی مطلب غریب جو لوگ ہیں وہ اپنی اعضائیں بیچنے تک تیار ہو گئے ہیں، مطلب اتنی مہنگائی ہوگی کہ جس کا کچھ کہا نہیں جاتا. اس کے لیے پیپلز پارٹی کیا کر رہی ہے یا آپ کیا کہیں گے؟ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی وسیب دی آواز. جھوک ٹی وی کا وعدہ ہے ہر خبر سب سے پہلے آپ تک. تو آئیے چلتے ہیں آج کی اہم خبروں کی طرف. جی بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم جی ناظرین، تو سڑے دے پہ جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تو اپنا میزبان رضوان حسین اور سنن موجود ہیں سیما عامر صاحبہ. اسیں انہاں نال گال کرے سوں. سب تو پہلے تے انہاں کو مبارکباد پیش کرے سوں کہ اج ماشاءاللہ بلاول بھٹو زرداری صاحب دی سالگرہ ہے اور اون تو بعد انہاں نال گفتگو دا سلسلہ شروع کرنے. السلام علیکم. جی وعلیکم السلام. میڈم سب تو پہلے تو اساں مبارکباد تو کرنے ہیں کیونکہ اج بلاول بھٹو زرداری دی سالگرہ ہے اور اون تو بعد جڑے اس ٹائم ملک دے حالات ہیں، غریب لوگوں دے حالات ہیں، کیونکہ مہنگائی اتنی کہ یقین منو کہ غریب لوگ اپنی اعضاواں ویچن واسطے تیار تھی گئے، لوگ خودکشیاں کرنے واسطے تیار تھی گئے، لوگ دوسرے کو کہ اولاداں ویچن واسطے تیار تھی گئے. تساں کیا سمجھ دے کہ پیپلز پارٹی جڑی مہنگائی مطلب موجودہ ہے ان دے کیا مطلب ایکشن کریں دی پئی ہے یا کیا آکسو؟ جی بسم اللہ الرحمن الرحیم. سب تو پہلے جڑا میں یہ آکساں کہ جویں تساں آکھے ہوئے کہ اج ساڈے چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری صاحب دی سالگرہ ہے 33ویں تے انہیں کو بہو مبارکباد انہیں دے واسطے اج اتھاں ہی سالگرہ دا اہتمام کیتا ہوئے. تے جویں تساں گال کیتی وے تے ہن کچھ ڈیماراں پہلے تساں ہفتہ ایک پہلے تساں نوٹ کیتا ہو سی کہ ملتان دے پورے جنوبی پنجاب وچ بلاول بھٹو زرداری صاحب اپنا دورہ بھی کر کے گئے تے ماشاءاللہ بڑا کامیاب انہیں دا دورہ رہے. انہیں دے وچ انہوں نے بڑا اتھوں دے ہر چھوٹے بڑے ہر شہر دا دورہ کیتے نے. کافی سارے جتنے مطلب ہے کہ ایک ہفتے چو کور کر سکتے ہیں میکسیمم انہوں نے کیتے ہیں. تے ان دے علاوہ انہیں کو بڑا ان دے وچ نالج حاصل تھی ہے. انہوں نے لوکاں نال ملاقاتاں کیتیاں، انہیں کو عوام دے پتہ چلے کہ بھئی عوام دے نال کیا مسائل ہیں، سن دے نے ہر ایک انہوں نے موقع دیتے گال کرن دا. ہر اپنے فنکشن تے غریب جے غربت دی مہنگائی دی یہ تے بڑے عرصے تو چلدی ودی ہے. تے میں ان دے یہ گال کرے ساں کہ سب تو اچھا جڑا پہلے بھی یہ رہے جڑے حقیقت جڑے کم تھیندے وہ پاکستان پیپلز پارٹی دے دور وچ پہلے بھی تھے تے اگوں بھی سارے چیئرمین ماشاءاللہ انہیں دی سوچ بہت اچھی ہے. اگوں بھی جویں او کرے سن تے انہیں واسطے انہیں دی بڑی سوچ اچھی ہے. او اپنے انہوں نے لاہیا عمل این چیز واسطے جڑا ہے نا پورا ترتیب دے سن. ہاں میڈم 2 تو 3 سوال کرے ساں. ایک تا این مطلب دورے دے اوتے بلاول بھٹو زرداری نے ایک نواں کام کیتا ہے، وہ ہے کہ بہت سارے ایسے غریب لوگوں تک گئے، بہت سارے ایسے لوگوں تک گئے کہ جنہ لوگوں دی بلاول بھٹو زرداری تک رسائی کہنے. تساں کیا سمجھ دے کہ بلاول بھٹو زرداری کو عوام دے وچ ونجن واسطے عوام دے وچ ونجن دی کیا ضرورت پئی ہے؟ اون دے واسطے عوام دے دل دے وچ مطلب ہے کہ جڑی جگہ بناون واسطے میں ڈٹھا کہ اکثر ایسی جگہ تے گئے کہ جڑے لوگ پہلے ترس دے ہیں. یہ کیا مطلب ہے؟ جی میں ان دے شیخ تے گال سمجھتا کہ ایک تے وہ لیڈر ہیں خاندانی ماشاءاللہ انہیں دا خاندان ہی لیڈرشپ دا چلدا ہے. انہیں دے خون دے وچ یہ چیز شامل ہے کہ اساں عوام دے وچ وننے تے ہن جویں او ماشاءاللہ او میچورٹی انہیں دے وچ آندی ویندی ہے تو او عوام دے وچ این دفعہ گئے بھی ہیں تے باقی بڑا اچھا انہیں دا دورہ تھا عوام دے نال. انہوں نے یہ ساری چیزاں جویں تساں بیا میرے کول ایک ہن سوال کیڑا پوچھدے پیا وی ان دے نال بیا سوال کیتا بیا ان دے نال میں مہنگائی دے حوالے نال تو نہیں ہن بیا ہاں میں بھی مطلب ہے کہ بلاول بھٹو زرداری صاحب کو جی وہ ول یہ ہے کہ عوام دے وچ ون کے انہیں کو ماشاءاللہ بڑی پذیرائی ملی ہے. انہیں کو میں آکھساں کہ بڑا کامیاب انہیں دا دورہ تھا. انہیں کو جویں لیڈرشپ دے وچ انہیں کو وننا بھی چاہیے. وہ گئے بھی ہیں ہر طرح دے غریبیں نال بھی ملے. انہیں کو یہ چیزاں کرے سن تے لوگ انہیں کو بہت پیار کرے. ہر شہر ہر دیہات وچ دیکھو لوگ نے انہوں کو بہت اچھا یعنی اگے لوگ ترستے ہیں بلاول بھٹو زرداری صاحب کو ملن واسطے تے ہون ای دفعہ بلاول بھٹو زرداری صاحب نے ہر غریب اور امیر تک مطلب پہنچے. ان دا مطلب ہے کہ پیپلز پارٹی چاہتی ہے کہ جڑے اصل جڑے لوگ ہوندے جنہ دی وجہ کر کو حکومتاں بن دیاں انہاں لوگوں تک جب تک نہ ویسو تے حکومت نہیں بن سکتی. جی بالکل. کیونکہ دیکھیں جی ہر پیپلز پارٹی کا تو منشور چیز شامل ہے کہ عوام دے ذریعے جڑے ووٹ وہ حاصل کیتا ویسی تے عوام دے وچ او نکلے. انہیں کو پذیرائی بھی ملی ہے. لوگوں نے بہت اچھا انہیں کو ویلکم دیتے. انہیں کو بہت پسند کیتے نے. بی بی دے بیٹے کو جتنا امیر ہے غریب ہے میں دیاں کہ سارے دے سارے انہیں دے واسطے نکل آئے کہ یہ جن دورے اگر کرے سن او تے میں آکساں کہ بہت
बहु उन्हें दे वास्ते जिहड़ा है ना ये बहु फायदेमंद साबित। मैडम आखिरी दो सवाल करे सा एक तो सवाल है कि झोंक टीवी वसेब दी आवाज़ इस तरह की वसेब दा चैनल है और ये हमेशा मजलूम दी आवाज़ बने हर गरीब दी आवाज़ बनने दे विच झोंक टीवी दा किरदार अदा रही है तुसां क्या समझदे हो कि झोंक टीवी जिहड़ा किरदार अदा करिंदा पे इहदे बारे च क्या आखो? जी माशाल्लाह मैं झोंक टीवी दी देखदी रहनी प्रोग्राम भी ते इहदे बहु अच्छा है कि साडे जिहड़े इलाके हैं ये एक किस्म दे पसमानदा हन ये है कि हुण असां को इहदे विच बहु अपने इलाके दे विच सराइकी ज़बान अपनी दे विच ये सुनन वास्ते मौका मिलदा इत्थों दे मसाइल इत्थों दी खुशियां इत्थों दे कल्चर हर चीज़ जिहड़े बड़ी अच्छी नुमाइंदगी जिहड़ा है ना ये करेंदा पे आवाम दी बेहतरी वास्ते। बहुत शुक्रिया बहुत मेहरबानी आखिरी गल मैं करे सा कि क्योंकि आने वाला जिहड़ा दौर है आने वाला इलैक्शन है उहदे बारे तुसां क्या समझदे हो कि पीपल्स पार्टी दे चांस हैं? जी हाँ बिल्कुल मैं आदि पिया 100% पीपल्स पार्टी का चांस है तो इंशाल्लाह पीपल्स पार्टी बरसर इकतदार भी आसी साढ़े चेयरमैन बिलावल भुट्टो साहब को लोग बहु पसंद करेंगे पैन बस उन्हें को ये है कि ज़्यादा तो ज़्यादा आवाम नाल मिलना तो आवाम दे विच जिवें उन्होंने दौरे किए ये इंशाल्लाह करे सन और उन्हें दे शेड्यूल विच भी है तो इंशाल्लाह अगला दौर पीपल्स पार्टी का ज़रूर। जी बहुत शुक्रिया बहुत मेहरबानी जी नाज़रीन दरअसल झोंक टीवी वसेब दी आवाज़ और अपने मेज़बान रिजवान हुसैन को अल्लाह हाफिज़ अल्लाह निगहबान।